سابق وزیر خوراک بلوچستان اور رکن صوبائی اسمبلی میر اظہار خان کھوسا ضلع صحبت پور دی تحصیل مانجی پورچ نوی تعمیر کردہ سڑک دا افتتاح کر دیتا ای موقع تے گال مہار کرندے ہوئے انہاں آکھیا جو مسلم لیگ نون دی ہمیشہ ایک کوشش رہی ہے جو اجتماعی کما کو ترجیح دیتی ونجے انہاں آکھیا جو 9 مہینے دے مختصر عرصے سڑک بڑھائی گئی ہے جہت روزانہ سینکڑا بندے تے درجنا گاڑیاں کو آمن ونجن دی سہولت